آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال، جگان دے پیر رب دے حبیب علیہ السلام سب تو محبوب مہینہ رمضان تو علاوہ شبان دا سی۔ یہ شبان کیوں آیا؟ پیچھے نا 4 مہینے جنہیں نے حرمت والے جنہ دے وچ ایک رجب بھی، ذی القعدہ، ذی الحج تے محرم تے اگے جا کے رجب۔ انہا حرمت والے مہینے عرب دے لوگ قتل و غارت، لڑائی، ڈکیٹی، شراب، جوا، بدکاری سارا کچھ چھڑ دے تے جدوں انہا آؤندا سی نا رجب تو بعد شبان تے ادو پھر لڑائیاں شروع، قتل و غارت شروع، ادو پھر لٹ لٹائی شروع۔ شبان نو اس واسطے کیا جاندہ ہے کہ حرمت والے مہینے تو بعد تے رمضان تے درمیان چاہندہ ہے یہ دے اندر وہ اپنے سارے گناہ جڑے سنو شروع کر دیندے سن، اس وجہ تو انہوں شبان کیا جاندہ ہے۔ اللہ سنو گناہ تو محفوظ فرمائے۔ اما جی فرماندیاں نے کانا احب الشہوری الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یصومہ شعبان ثم یصلہ برمضان۔ ربی علیہ السلام روزیاں واسطے سب تو زیادہ محبوب مہینہ شبان دے۔ آپ شبان دے اندر ادھا شبان روزے رکھ دے، ادھا چھڑ دیں دے، کیوں اگوں رمضان شروع ہون والا ہے۔ اگے آقا علیہ السلام فرماندے نے، اما جی فرماندیاں نے نبی علیہ السلام شبان دے اندر سب تو زیادہ روزے رکھ دے۔ میں اس تو علاوہ کسے مہینے چ ویکھیا ہی نہیں جگہ دے پیر نو۔ آئیے میں اگے چلا، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے او مہینہ ہے جدے اندر لوگ رجب اور رمضان دے درمیان روزیاں تو غافل ہو جاندے سن۔ اللہ پاک نے اس مہینے دے اندر فرمایا لوگو آؤ اعمال کرو، روزے رکھو، کیونکہ نبی نے رکھے نے تسی بھی رکھو، رات نو قیام بھی کرو، صرف 15ویں رات نہیں پورا شبان ہی کرو۔ ایک رات مخصوص نہیں، ایک اور رات ہی 100 پڑھ چلو، دوسری نہیں آدھا کٹھا ہی پھر باقی مہینہ۔ آج کئی سارے بیٹی نے تھوڑا پتا محرم دے پہلے 10 دن کٹ کے لاندے رہے، پورا سال نماز کو بھی چھٹی، بولتے نہیں قرآن تو ویسے ہی چھٹی، زکات تو بولیا جی زکات تو ان جی چھٹی، حج عمرے تو چھٹی، تو جنت تو بھی ہر معاملے کی چھٹی۔ صرف انہیں 10 دن رکھے محرم دے پہلے 10 دن ایک چنگی طرح پٹا پٹی کر لو تو باقی پورا سال چھٹی۔ 15 شبان نو کٹھا ہی 100 نفل پڑھ چڑو، سویرے روزہ رکھ چڑو، باقی مہینہ لوڑ ہی کو نہیں۔ انا للہ یہ دا کوئی وجود نہیں۔ ایک مولوی صاحب کہیں دے نے جی اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنیے۔ ایک حدیث آئی ہے جڑی علامہ البانی نے تمام ترک دے لحاظ نہ یہ حدیث پیش کی تھی کہ یعنی ہر لحاظ نہ دی سند بھی ٹھیک ہے، یہ دی سند بھی آمینہ دے لال تک پہنچ دیئے۔ وہ کیے ان اللہ یطلع علی عبادہ فی لیلۃ النصف من شعبان فیغفر للمؤمنین ویملی للکافرین ویدعو اہل الحقد بحقدہم حتی یدعوہ۔ شعبان دے اندر اللہ پاک آسمان تو زمین دے اتے نظر پاندے نے اپنے بندیاں دے اندر نصف شعبان دے اندر، اور اپنے بندیاں نو معاف کر دیندے نے، اونا دے گناہ معاف کر دیندے نے۔ توجہ ادھر، اللہ کہندے نے جڑا کافر ہے مشرک ہے اللہ شرک کرن والے نو معاف نہیں کردا، تے دجے نمبر تے قطع تلقی کرن والے نو رب معاف نہیں کر دے۔ کئی بندے رشتہ داری جوڑ دے نہیں توڑ دے، انہاں دا مطمئن نظر ہوتا ہے کہ ساڈے کو مال بڑا آ گیا ہے تے انہیں بھی آنا دینے میرے کو پیسے ہی منگنے نے۔ جنہیں دل چکینہ ہوتا ہے، بغض ہوتا ہے، اللہ اس بندے نو معاف نہیں کرتے، مشرک نو معاف نہیں کرتے۔ اگے آئیے بعد ساڑھے علماء یہ بیان کر دینے بڑیاں بڑیاں موضوع دے من گڑت روایات آن دینے جی نبی علیہ السلام بقیع دے قبرستان چک گئے،
تے آپ نے جا کے دعا کی تھی تے شبان دی 15 رات سی. یہ عموماً کیا جانتا حدیث پڑھ کے سنائی جاندی ہے لوکاں دے سامنے پیش کیتی جاندی ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام گئے 15 شبان نو گئے تے جب نبی علیہ السلام بقیع دے قبرستان چ گئے تے آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث سن لو ہونے دے پیش نظر جڑی صحیح حدیث ہے. یہ حدیث شبان تے لفظ اس حدیث چ کوئی نہیں, اے وے ضعیف اور موضوع حدیث. صحیح حدیث مسلم دے اندر ہے. او دی راوی کون نے؟ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ. یہ مولویاں نے کولوں کڑی ہے اور شبان دے لفظ کولوں وچ ٹھوکے. یہ حدیث بالکل موضوع من گڑت تے جی شبان دے مہینے چاکا نے جا کے دیکھو جی دعا کی تھی 15ویں رات نو بقیع دے قبرستان. یہ الفاظ کوئی نہیں. صحیح حدیث کی ہے حضرت اما جی عائشہ فرماندیاں نے جگاں دے پیر میرے حجرے تشریف فرمانے تے میں بھی بستر لیا چادر لئیے تے میں بھی ستیاں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی لیٹے نے تے ویکھیا عائشہ سو گئی ہے تے اما فرماندیاں نے میں ستی نہیں, میں ستی نہیں. آقا نے سمجھیا کہ عائشہ نبی نو علم غیب سی نا تائیں نہ سمجھیا کہ سو گئی, بول دے نہیں. تے آقا فرماندے نے عائشہ سو گئی ہے لیکن اما فرماندیاں نے میں ستی نہیں. اللہ دے رسول آستہ آستہ اٹھ دے نے تے اپنی جتی پاندے نے اللہ اللہ, بلکہ کدی سوندا ہے نبی علیہ السلام اٹھے اللہ اللہ آستہ آستہ جوتا پہنے ہیں تے آستہ آستہ نکلے باہر تے باہر اگے جبریل کھڑا ہے. جبریل آندا ہے محبوب جی. آقا علیہ السلام اٹھے تے نکلے قبرستان بقیع دے قبرستان دی طرف. اما جی فرماندیاں نے میں بھی اپنا برخا اوڑھنیاں چادر اوڑھنیاں تے نبی علیہ السلام نکلے تے میں بھی نہ پیچھے پیچھے آستہ دبے دبے پیری میں بھی مگر. اما جی عائشہ نو اے سی کہ ایس ٹائم کی تے آقا دوسری بیوی دے گھر گئے, لیکن آقا علیہ السلام فرماندے نے نبی علیہ السلام اگے تے اما عائشہ پیچھے. آپ بقیع دے قبرستان چ داخل ہوئے بڑی لمبی دعا کیتی ہے بقیع دے قبرستان والیاں واسطے تے آقا واپس ہوئے. اما جی فرماندیاں نے میں بھی واپس ہونیاں. آقا چلے میں بھی پیدل اگے اگے چلنیاں بھائی. آقا تھوڑے جے تیز ہوئے تے میں بھی تیز ہونیاں. نبی علیہ السلام تھوڑے جے دوڑن لگ پے تے میں بھی دوڑن لگ پینیاں تے میں دوڑدی آ کے اپنی چار پائی تے لیٹ جانیاں تے میرا سانس پھلیا تے جگاں دے پیر بھی اتوں آ جاندے نے آندے نے عائشہ بقیع دے قبرستان چ میں گیا سا تے سا تینوں چڑھیا. اللہ بقیع دے قبرستان چ میں گیا تے سا تے 10 عائشہ میرے مگر گئی سے تے اما جی عائشہ چپ نے تے مسلم دی حدیث دے الفاظ نے عائشہ چھتی دس دے نہیں تے مینوں آسمان تو رب دس دے گا. ہائے ہائے عائشہ چھتی دس دے نہیں تے اللہ منو خبر دے دوے گا. لتخبرینی اولا یخبرنی اللطیف الخبیر. منو او دس دے دا جڑا کائنات دیاں بریک بینیاں بھی جاندا ہے منو او دس دے گا. اما جی فرماندیاں نے محبوب جی گل اے نے تیرے گمان دے اندر آیا عائشہ اظننت ان یحیف اللہ علیک ورسولہ. تیرے ذہن چاہیا اللہ تو دا رسول تیرے تے ظلم کرے گا. تیرے ذہن چاہیا کہ میں تینوں چھڈ کے میں اور کسے بیوی دے گھر چل تینوں ہے کہ اللہ تو دا رسول تیرے تے ظلم کر سکدا ہے. آقا فرماندے نے سن میں کیوں بقیع دے قبرستان چ گیا وا. فإن جبریل اتانی ہی نہ رأیت فنادانی فاخفاه منک فاحببته فاخفیته منک ولم يدخل علیک وقد وسعت ثيابک وظننت ان قد رکبت فکرہت ان اوقظک اتیت. آقا فرماندے نے عائشہ
میرے کو جبریل آیا سی تے جبریل باز دروازے تے ہی کھڑا رہا ہے تے اندر میں پوچھیا جبریل تو کیوں نہیں آوندا؟ فرمایا عائشہ دے سر تے چادر کوئی نہیں، میں اس واسطے اندر آونا ہی نہیں۔ ایسا بے پردے سونیا، عائشہ دے سر تے چادر نہیں، دوپٹہ نہیں۔ اما جی عائشہ جیڑیاں نے اوویں ستیاں نے جویں عام رات نو بندہ اپنے لباس چ سوندا ہے تے جبریل آندے نے سونیا میری غیرت نہیں گوارا کردی کہ میں اندر داخل ہوواں۔ اوے ظالما تو تے میری ماں عائشہ نو گالاں کٹنا، بکواس کرنا، میری ماں عائشہ تے الزام لانا، امی عائشہ دے بارے تے اندر زبان درازی کرنا۔ میں تیرے نو تے میرا جبریل چنگا ہے، فرشتیاں دا سردار ہے جڑا عائشہ دے دوپٹے دا ادب پیا کردا ہے۔ ماں عائشہ دی چادر دا حیا جبریل کردا، تو کیوں نہیں کردا؟ جڑا حقیقی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے، جڑا ایمانی ماں دا بے ادب ہے وہ بھی حرام ہے۔ وہ دے حرام دے ہون چ بھی شادی ماں عائشہ دے امت سے بڑے بڑے احسان نے۔ اے جڑا تیمم کرنے سبب میری ماں عائشہ بڑی بول دے رہی۔ سورہ نور پڑھو، جڑا کسے تے الزام لاندا ہے وہ دی اتنی سزا ہے، زانی دی اتنی سزا ہے۔ اللہ نے ایسے ایسے قانون مقرر کر دیتے، سبب میری ماں عائشہ بنی ہے۔ تے ماں عائشہ دی گو چاکا نے سر رکھے ہے، ہار کو آج کی ہے، صبح دی نماز جان رہی ہے، سارے صحابہ ابو بکر کو آئے، ابو بکر جی ہار تے لبدا نہیں تے پانی بھی کوئی نہیں تے نماز بھی فجر دی جان۔ ابو بکر نے آن کے نا اما عائشہ نے پکھی چسنا ہوج ماری، جدو ہوج ماری عرش دے رب نو جلال آ گیا۔ فرمایا پاویں تو باپ صدیق ہے پر عائشہ نو ہوج مارنی تیری بھی منو چنگی نہیں لگی۔ اللہ نے آسمان کو تیمم دیا تیمم۔ آقا فرماندے نے اٹھے نا تے آقا فرماندے نے عائشہ جدو تیرے تے پریشانی ہوئی ہے اللہ میری امت واسطے آسانی پیدا کر دیندا ہے۔ اللہ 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 حق اللہ۔ تے اما جی فرماندیاں نے فرمایا عائشہ جبریل آیا سی اونے منو ہوری جی آکھیا کہ بقیع دے قبرستان چ جاؤ، اللہ دے نے انہاں واسطے دعا کرو۔ تے میں تینوں بھی اٹھانا مناسب نہیں سمجھیا تے میں بھی ہولی جی جبریل دے کہن تے باہر نکلے آواں تے جدوں تو جا رہی سیں تے میں تیرے اگے اگے عائشہ تو پیچھے پیچھے جانی سے پئی تے میں تے بقیع دے قبرستان دے اندر گیا تے رب دے کہن تے گیا، اپنی مرضی نہ نہیں گیا۔ تے اماں جی فرماندیاں نے سونیا اگر میں دعا کرنی ہوئے تو میں کی کہاں؟ فرمایا عائشہ تو کریا کر السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین منا والمستاخرین وإنا انشاء اللہ بکم للاحقون۔ اے بقیع والے ہو اللہ مومنین اور مسلمین اللہ تھوڑے تے رحم کرے، پہلے آتے بھی پچھوڑ والے آتے بھی اللہ اللہ۔ اور انشاءاللہ اگر اللہ نے چاہیا تے اسی بھی ایویں ہی ایتھے آن والے ہیں، ہلاک ہونے والے ہیں۔ ہن اس روایت دا تعلق 15 شبان نہ نہیں، یہ عام حالات عام رات دا واقعہ۔ اگے آئیے ٹائم بھی جمعہ دا مخصوص ہی ہوتا ہے۔ اللہ تعالیٰ سانو قرآن و سنت نو سمجھ کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آگے ساریاں موضوع روایات نے جنہ دا اسلام نہ تعلق نہیں، اللہ تعالیٰ اے من گڑت روایات تو بچن دی توفیق عطا فرمائے۔ بعد مولوی آندے نے کہ اے جڑی آیت انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم۔ فرمایا لوگو یہ جڑی مبارک رات تمام محدثین لکھ دینے اے دے تو مراد لیلۃ القدر ہے۔
بعد مولوی آندے نے دیکھو جی 15 شعبان نو اللہ اتوں جھانکدا ہے تے آندا میرے بندے آؤ بھائی میرے کو جو منگنا ہے منگو. یہ بھی کہتے ہیں آواز. میں کہ بھئی یہ ایک رات دا واقعہ نہیں تے ہر رات ہی اللہ آسمان دنیا تے آندا ہے. آسمان دنیا تے اللہ آن کے آندے نے کوئی ہے میرے کو رزق منگن والا, کوئی ہے میرے کو گناہاں دی بخشش منگن والا, کوئی ہے میرے کو گناہاں تو تائب ہون والا, کوئی ہے میرے کو اولاد منگن والا. بول دے نہیں تے جڑے اللہ والے نے تتجافا جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. جڑے رب والے نے میں تھوڑا دسیا سی نا کہ 5 نمازاں واسطے مؤذن بلاندا ہے تے تہجد دی نماز واسطے رب خود بلاندا ہے. تہجد دی نماز واسطے اللہ کھول بلاندے نے تے جڑے اللہ والے نے نرم تے گرم بستر چھڑ دیندے نے. والذین یبیتون لربہم سجدا وقیاما الذین یقولون ربنا آمنا اننا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. اور سری نے وقت اٹھ کے روز نے گناہاں دیا معافیاں منگیا کرو. روز اپنے رب نو کیا کر تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں. پھر کہہ جو اور تیرا اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں. کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو. اللہ تیرے در تے میں آیا روڑ روڑ کے تیریاں منتاں میں کرنا وا موڑ موڑ کے. اللہ تیرے در تے آئے اے تیرے بندیاں دے بندے اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے. سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو. ربا آن ڈگے در تیرے تے کدے در تے بولیا جے اللہ سانو اپنے جو گئی رکھی. اللہ سانو پیشانی نہیں چاہی دی جنہیں تیرے در تو علاوہ کسے غیر دے در تے جھکے. سانو زبان نہیں چاہی دی جنہیں تیرے تو علاوہ کسے غیرہ دے گن گائے. اللہ ہاتھ نہیں چاہی دے جنہیں تیرے تو علاوہ غیر دے سامنے اٹھن وہ قدم نہیں چاہی دے جنہیں تیرے در تو علاوہ کسے غیر دی تیری تے در کے چل کے جان.